امی جی۔ ہاں جی بیٹے۔ امی جی، گوجرانوالے چ نا بڑا افسوسناک واقعہ پیش آ گیا جی۔ کی ہویا پت؟ امی، اوتھے نا نوید پہلوان آ، اوہدے نا دو بچیاں سی، اک بچہ جی۔ ہاں جی۔ اوہ نا امی جی برتھ ڈے سی تے برتھ ڈے منان ڈئے سی تے شوارما لیاندا۔ ہاں جی۔ تے کچھ ہور چیزاں وی لیاندیاں ہو گیاں جی۔ ہاں ہاں۔ اوہ زہریلا سیگا جی، کوئی ایکسپائر چیزاں وچ پائیاں سی، مرغی دا گوشت مردہ پا دیندے آ یا ایداں دا کر کے۔ اوہ نا پکی پتہ تاں نہیں، لیکن کچھ نا ایسا زہریلا سی وچ کہ اوہ بچے نا تنے ای کھا کے تے دو بچے موقعے تے ای فوت ہو گئے تے اک بچہ جا کے ہاسپٹل فوت ہو گیا۔ توبہ، توبہ، استغفر اللہ، یا اللہ میری توبہ، توبہ۔ او ایہناں نوں شرم نہیں آؤندی؟ جیہڑے پیسے وٹی جاندے، مردے مریو ککڑ، مریو جانور وچ پائی جاندے آ، الم گلم جو جری آیا۔ اللہ، ایہناں نوں حکومت وی نہیں بند کردی۔ اوئے ہوئے ہوئے، او کداں لوکی بچے ترس دے لیندے آ۔ او دعاواں منگدے روندے آ، سانوں وی اللہ بچے دئیں، سانوں وی اللہ بچے دئیں۔ او دیکھو بے ایمانا، تہانوں شرم نہیں آئی؟ اوئے ایہہ وی قتل پینا تہاڈے سر، ایہہ نہیں کہنا کہ ایہہ مر گئے اپنے آپ ای۔ اوئے ایہہ تاں تہانوں اینا ظلم، تہانوں سزاواں پینیاں، جیندیاں نے وی تسی دیکھنا۔ برائے مہربانی کر کے ایہہ حکومت نوں وی چاہیدا آ، ایہناں پر پابندیاں لاؤن، چیک کرن کی کردے آ۔